والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم فاستأذنہ فی الجہاد فقال احی والداک قال نعم قال ففیہما فجاہد او کما قال ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر بخاری شریف دی حدیث پاک جو میں عرض کرنا چاہ رہے ہیں، اس حدیث پاک دے راوی جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے، یعنی حضرت امیر المومنین خلیفہ دوم فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے لخت جگر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، آپ اس حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک شخص حاضر ہویا تے عرض کیتی یا رسول اللہ اجازت عطا فرماؤ، میں جہاد واسطے جانا چاہنا۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احی والداکا، کیا تیرے ماں باپ زندہ نے؟ قال نعم، عرض کیتی ہاں یا رسول اللہ میرے ماں باپ حیات نے، زندہ نے۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ففیہما فجاہد، فرمایا انہاں دی خدمت کر، اللہ تینوں جہاد دا ثواب عطا فرمائے گا۔ یعنی ماں باپ دی خدمت کتنی ضروری ہے کہ جہاد بعد وچ ہے، ماں باپ دی خدمت پہلے ہے۔ ایک حدیث پاک اور سماعت فرماؤ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث پاک روایت فرماندے نے، اور بخاری شریف اور مسلم دیگر کئی کتب دے اندر حدیث ہے، اور تقریباً بخاری شریف 4 مرتبہ حدیث پاک آئی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الی اللہ، یا رسول اللہ دی بارگاہ سب تو پسندیدہ عمل کیڑا ہے؟ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ علی وقتہا، صحیح وقت تے نماز ادا کرنا، صحیح وقت تے نماز ادا کرنا۔ کئی ہوندے نا بندے اچھا پڑھ لینے ہیں تے او ٹائم ہی گزر جاندا ہے تے کوئلے پھر نماز پڑھ دینے، تے پنجابی دا مقولہ ہے نا، ویلے دی نماز تے کوئلے دیاں، اس طرح نہیں ہونا چاہیے، بلکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ علی وقتہا، صحیح وقت تے نماز ادا کرنا اللہ تعالیٰ دی بارگاہ چ سب تو زیادہ پسندیدہ عمل ہے۔ پہلا یہ حکم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ حضرت عبداللہ بن مسعود عرض کرتے ہیں میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اس تو بعد، یعنی نماز صحیح وقت تے ادا کرن تو بعد، اس تو بعد سب تو پسندیدہ عمل اللہ تعالیٰ دی بارگاہ چ کیڑا ہے؟ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بر الوالدین، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا۔ یعنی اللہ تعالیٰ دے فرائض ادا کرن تو بعد سب تو ضروری ترین جو فرض چیز ہے وہ کیڑی ہے؟ ماں باپ دی خدمت ہے۔ یعنی 5 وقت دی نماز فرض ہے، یہ اللہ دے فرائض نے، یہ ضروری نے۔ اسی طرح ماہ رمضان المبارک دے روزے فرض نے، اللہ دے فرائض نے، یہ بھی ضروری نے۔ اسی طرح اگر اللہ تعالیٰ نے طاقت دیتی ہے تو حج کرنا ضروری ہے۔ اسی طرح اگر صاحب نصاب ہے بندہ تو زکوٰۃ ادا کرنی بھی ضروری ہے۔ یہ اللہ دے فرائض، تو اللہ دے فرائض ادا کرن تو بعد سب تو اہم ترین جو، یعنی زیادہ اہم ترین جو فریضہ ہے وہ کی ہے؟ والدین دے نال حسن سلوک کرنا، انہاں دی خدمت کرنا، انہاں نال نیکی کرنا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں پھر میں پوچھا یا رسول اللہ پھر اس تو بعد؟ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجہاد فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کرنا۔
تو اس حدیث پاک دے اندر بھی ماں باپ دی خدمت پہلے ہے تے جہاد بعد وچ ہے۔ انہاں جڑیاں ساڈے پاکستان ملک دے اندر تنظیماں نے انہاں واسطے میں سمجھو ایک اپیل ہی کر رہا یا انہاں دے اگے درخواست کر رہا کہ انہاں نوں ذرا انہاں احادیث پاک نوں مد نظر رکھنا چاہیے کہ جڑے ماں باپ روندے چھڈ کے تے آپ جہاد واسطے ٹر جاندے نے، یہ اچھی بات نہیں، بلکہ چاہیے کہ ماں باپ دی خدمت پہلے کرن۔ ماں باپ دی خدمت پہلے ہے تے جہاد بعد وچ اللہ تعالیٰ دے فرائض ادا کرن تو بعد۔ ماں باپ دی خدمت کتھے تک ضروری ہے، اس دے متعلق اس سے بخاری شریف دے اندر ایک دوسری اس سے باب دے اندر حدیث پاک ہے جس نو روایت کرنے والیاں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی صاحبزادی حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہما۔ حضرت اسماء اوہی اسماء نے جنہ دا تذکرہ ہجرت دے اندر میں کر چکیاں پہلے کئی مرتبہ۔ حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ چونکہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ایک شادی نہیں سی، کئی شادیاں سن آپ دیاں اور ساریاں بیویاں چوں آپ دی اولاد بھی ہے سی۔ تو حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ جڑیاں نے انہاں دی والدہ مسلمان نہیں سی ہوئی، اس کر کے حضرت صدیق اکبر نے انہاں نوں چھڑ دیتا سی، طلاق دے چھڈی سی۔ تو حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر آئیاں تے عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان امی قادمت علیہ وہی راغبۃ افا اصلها، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ماں جڑی ہے وہ میرے کول آئی ہے اور رغبت رکھ دی ہے میرے نال ملن واسطے، وہ چاہندی مینوں ملے چونکہ میری ماں ہے، میں اس دی بیٹی ہاں، لیکن ہے وہ مشرکہ، کلمہ نہیں انہیں پڑھیا، تو میرے واسطے یا رسول اللہ کی حکم ہے میں اس نوں ملاں گلاں کہ نہ ملاں، یا او دے نال میں حسن سلوک کراں یا نہ کراں، تو میرے واسطے کی حکم ہے؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نعم سلیہا، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے نال تو مل، او دے نال حسن سلوک کر، ٹھیک ہے نا، او دے نال صلہ رحمی تو کر، حالانکہ ماں کی ہے مشرکہ ہے، کی ہے۔ تو اس حدیث پاک تو محدثین اور فقہاء نے ثابت کیتا کہ ماں باپ اگر مشرک ہون، کافر ہون، غیر مسلم ہون، اولاد مسلمان ہوئے پھر بھی اولاد واسطے حکم ہے کہ ماں باپ نال چنگا سلوک کرن، اچھی کہہ لو سبحان اللہ۔ اس تو اندازہ فرماؤ کہ کتنی ضروری ہے ماں باپ دی خدمت، لیکن مسلمانوں دا ایک اکثریت ایک نوجوان طبقہ ماں باپ دا نافرمان اور بے ادب ہے۔ تو ماں باپ دی خدمت اتنی زیادہ ضروری ہے کہ شریعت نے اور بالخصوص بخاری شریف دی حدیث سے مبارکہ نے کہ ماں باپ اگر غیر مسلم ہون پھر بھی اولاد واسطے کی حکم ہے ماں باپ دی خدمت کرن، انہاں نال صلہ رحمی کرن، انہاں نال اچھا سلوک کرن۔ حتیٰ کہ فقہائے کرام نے اتھوں تک فرمایا کہ اگر تواڈے ماں باپ تانوں کہن کہ ساڈے نال تسی بت خانے چلو، اسی چونکہ ماں باپ کافر ہون غیر مسلم اگر تے او کہن اسی چونکہ بتاں دی پوجا کرنی ہے لہذا ساڈے نال تسی چلو یا سانوں اتنے چھڈ کے آؤ، تو شریعت کہندی ہے کہ انہاں نوں چھڈن واسطے اتنے نہ جاؤ، ٹھیک ہے نا، بت خانے، لیکن اگر وہ خود چلے جان تے اتھوں تواڈے ال پیغام بھیجن، یا ہن موجودہ دور فون ہے، پہلے پیغام ہوندے سی، تو اتھوں تانوں فون کر دین، پیغام بھیجن کہ اسی بت خانے بیٹھے ہاں تے اسی گھر آنا ہے تے سانوں لین آؤ، فرمایا اتھوں لین پھر چلے جاؤ، چھڈن نہ جاؤ بت خانے، لیکن اگر وہ کہنا سی ہن واپس گھر آنا ہے تے پھر تسی لین جاؤ، وجہ کی ہے؟ چھڈن کیوں نہ جاؤ تے لین کیوں جاؤ؟ قرآن پاک دی آیت مبارکہ ہے، قرآن پاک وچ اللہ تعالیٰ ارشاد فرمایا سورہ عنکبوت پارہ نمبر 20 دے اندر بھی آیت دا یہ حصہ ہے، اور پارہ نمبر 21 دی سورہ لقمان دے اندر بھی آیت مبارکہ دا حصہ ہے۔ قرآن پاک وچ اللہ تعالیٰ فرماندا ہے وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا، اللہ تعالیٰ فرماندا ہے کہ اگر تینوں ماں باپ کہن کہ تو اس چیز دے نال اس چیز نو میرے نال شریک ٹھہرا جے دے بارے تینوں علم نہیں، فلا تطیعہما، تو پھر اپنے ماں باپ دی اطاعت نہ کر، انہاں دی فرما برداری نہ کر۔ کی مطلب؟ یعنی ماں باپ اگر تینوں کہن شرک کر دے تو نہ کر، کفر دا کہن نہ کر، یا ہور ایسا کام جس تو اللہ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے۔ شریعت دے اندر جو کام شریعت نے منع کیتا ہے نا، او کم کرن دا ماں باپ حکم دین تے پھر انہاں دی اطاعت نہیں، لیکن جو جائز کم ہے او دا حکم دین
फिर तेरे ते इताअत ज़रूरी है, भावें माँ बाप काफिर क्यों ना हो। ये आयत मुबारक इस बात ते दलील है। तो अगर तेनू माँ बाप कहन कि तू सानू बुत खाने छड़ के आ, तो ये गोया के बुत परस्ती के अंदर तू मुआवनत कर रहा है, मदद कर रहा है। तो कुरान पाक के अल्लाह की फरमांदा है, सूरह मायदा पारा नंबर 6 है, अल्लाह ताला फरमांदा है व तावनु अलल बिर्रि वत तक़वा वला तावनु अलल इस्मि वल उद्वान। फरमाया नेकी दे कम्मां दे अंदर एक दूसरे नाल मदद ते तामुन करया करो, ते गुनाह च तामुन किसे नाल नहीं करना। समझ आ गए ना? गुनाह च तामुन, गुनाह च जिहड़ा बंदा तामुन कर रहा है ना, मदद कर रहा है, वह भी उवें दा बराबर दा गुनाहगार है जिहड़ा गुनाह कर रहा है। एक सूद लै रहा है, एक दे रहा है, तो एक विच लिखण वाला गवाह पिया बनदा है। तामुन कर रहा है ना। एक आंदे मैं शराब पींदा नहीं, मेरी मजबूरी है, मेरी नौकरी है, मेरा मालिक मैनू आंदा बस तू बोतलां लिया के मैनू दे छड्डियां कर, मैं पींदा शिंदा कोई नहीं जी, मैं सिर्फ लिया के देना। मुआवनत नहीं कर रहा तू, तो मुआवनत कर रहा तू बराबर दा गुनाह शरीक है। तो गुनाह के अंदर मुआवनत भी गुनाह है, गुनाह के अंदर किसी की मदद करना भी गुनाह है, लिहाजा इस तो भी बचना चाहिए। खैर, तो अगर माँ बाप कहन के सानू बुत खाने लैके जा, ये गोया के बुत परस्ती के अंदर गुनाह के अंदर उन्होंने मदद प्या करता है, इस वास्ते लैके जाना जायज़। लेकिन अगर उत्थे आप अज खुद चले गए ने तो वह तू कहते ने सानू घर लैके आ, तो हुण गोया कि तू बुत परस्ती तू हटा के उन्होंने घर लैके आउंदा पे, तो अच्छी बात है, फिर लैन चला जा। इस वास्ते फुकाए कराम ने फरमाया कि माँ बाप की खिदमत इतनी ज़रूरी है। तो हुण अवल तो साडी नौजवान औलाद जिहड़ी है वो माँ बाप की खिदमत करते कोई नहीं, तो जे कोई करते भी इन्ना तो बड़ा एहसान करते हैं कि साडे माँ बाप हुण साडे जिम्मे ने, मैं आप ही कमाउना, तो मैं सारा कुछ मैं ही करदा, तो मैं उन्होंने कपड़े भी देना, तो रोटी भी देना। तू एहसान पिया करना है उन्होंने, तेरे माँ बाप ने कोई तेरा एहसान नहीं। औलाद माँ बाप की जितनी भी खिदमत कर लै, जितनी भी खिदमत कर लै, माँ बाप दे औलाद ते एहसान होंदे ने, औलाद दे मापियां ते कोई एहसान नहीं। तू हक अदा कर ही नहीं सकता, जितनी मर्जी तू माँ बाप की खिदमत कर लै। सिर्फ इतना आंदा है हदीस पाक दे अंदर, आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि किसी दा बाप गुलाम होवे ते वह अपने बाप नूं उत्थों खरीद के यानी पैसे दे के ते आज़ाद करा छड्डे। यह काम अगर बंदा करे ना वालिदैन नाल, ते फिर उन्हें वालिदैन की खिदमत का हक अदा किया है। इस तो इलावा तुसी जितनी भी माँ बाप की खिदमत कर लो, तुसी उन्हां माँ बाप का हक अदा कर सकते नहीं। इतना ज़्यादा हक है माँ बाप का औलाद के उत्ते। और मैं कई मरतबा वालदैन फौत होंदे ने, किसी दे वालदा वालिद कुलां दे ख़त्म दे अंदर 40वें दे अंदर मैं इस तरह की गुफ्तगू वालदैन दे हकूक दे बारे करता रहना। तो माँ बाप जिहड़े ने उन्हां दा एहतराम, उन्हां दा अदब, उन्हां नाल हुस्न सलूक इतना ज़रूरी है। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत अक़दस के अंदर एक शख्स हाजिर होया, अर्ज़ की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं माल कमा के लियाउना तो मेरा प्यो मैनू पुछदा ही कोई नहीं, मैं मेरे पैसे प्यो उथों चुक के इस्तेमाल कर लैंदा, तो की हुक्म है या रसूलल्लाह? मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अपने प्यो नूं लैके आ इत्थे। वो लैके आया तो हम फरमाया हुण गल कर। उन्हें कहा या रसूलल्लाह मेरी कमाई है अपनी, मैं आप कमा के लियाउना, तो मैं लिया के रखदा, मेरा प्यो मेरी इजाज़त तो बगैर चुक के इस्तेमाल कर लैंदा मेरे पैसे। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जलाल च आ गए, आपने फरमाया अंता व मालुका ले अबी का, फरमाया तू भी अपने बाप दा है तो तेरा माल ही तेरे बाप दा ही है। तू तो माल की गल करना है, तू भी प्यो दा है, तेरा माल भी उसे दा है, उन्होंने तेरे को पुछण दी लोड़। हाँ, पुत्र दी जदाद है, माल है, पैसा पिया प्यो बगैर पुछो चुक लै, शरीयत इजाजत है, कोई शरीयत ने मना नहीं किया इस तों। असी तो थोड़ा जिहा दे के पत्नी समझते असीं किड्डा वड्डा एहसान कर दिता। अल्लाह अकबर। मौलाना शाह अहमद नूरानी रहमतुल्लाह ताला अलैह कराची वाले, तुसी शायद ना सुनिया होएगा। हाँ जी, गालबन 2003 के अंदर या 2 के अंदर उन्होंने वफात हुई है। शाह अहमद नूरानी साहब ये वो हस्ती शख्सियत है जिन्हों अल्लाह ताला ने इतनी अता फरमाई सी कि 7 ज़बानां ते उन्होंने मुकम्मल अबूर सी, उन्होंने अंदर वो तकरीर कर सकते सन। और सन 74 के अंदर कादियानियां नूं पार्लीमेंट के अंदर जो काफिर करार दिता गया, वो सारी कोशिश ते काविश इस शाह अहमद नूरानी दी है। इतना बड़ा आलिम बंदा कराची के अंदर सन, इलेक्शन भी लड़ते सन,
اس دے باوجود ساری زندگی آپ کرائے دے مکان تے رہنے، اپنا ذاتی مکان خرید سکے؟ ہاں، انج ہوندی ہے قوم دی خدمت۔ اسی تے آنے ہیں نا دعوے تے ساڈے بڑے ہوندے نے، ہم جی سیاست میں خدمت کے لیے آئے ہیں، دعوے تے اسی یہ کرنے ہیں، ہم خدمت کے لیے آئے ہیں، قوم کی خدمت پہلے ہے۔ جدو اسی الیکشن آنے ہیں ادوں ساڈی زمین 2 کلے ہوندی ہے، 5 سال جی حکومت آ جائیے تو ساڈے 50 مربے زمین ہو جاندی ہے۔ یہ خدمت کرن واسطے اسی آ رہے ہیں؟ وہ نہیں سمجھ آئی گل دی؟ جدو الیکشن لڑنا شروع کرے 2 کلے زمین ہوندی ہے تو جدو 5 سال حکومت راہ لیندے پھر 50 مربے ہو جاندی ہے۔ یہ خدمت واسطے اسی آ رہے ہیں؟ یہ خدمت نہیں۔ خدمت اگر ویکھنی ہے شاہ احمد نورانی دی زندگی پڑھ کے ویکھ لو، ساری زندگی الیکشن چان دے باوجود، حکومت چان دے باوجود پھر بھی آپ کرائے دے مکان تے رہنے۔ اتنا بڑا عالم، انہوں کسی نے پوچھا بھئی تہاڈی والدہ تہاڈے نال رہندی ہے؟ انہاں آکھیا والدہ میرے نال نہیں، میں والدہ دے نال رہنا۔ شاید میری یہ گل کئیاں بندیاں نوں سمجھ ہی نہیں آئی، میں کی کہہ چھڈیا ہے؟ والدہ میرے نال نہیں، میں کی مطلب؟ میری والدہ میری محتاج نہیں، میں والدہ دا محتاج ہاں۔ تے اج دا نوجوان ماں باپ میرے نال ہیں جی، میں انہاں نوں کپڑا جُتی لے کے دینا، روٹی پانی انہاں دا سارا میں، او تو کی کرنا ہے؟ تیری کی اوقات ہے، تیری کی حیثیت ہے؟ تو انج کہے اللہ انہاں دے صدقے مینوں بھی پیار رزق دیندا ہے۔ انج کہے، میں کل بھی جمعے دے اندر حدیث پاک پیش کیتی ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، البرکت ما اکابرکم، فرمایا برکت تواڈے وڈیریاں نال ہے۔ وہ پاویں تواڈے ماں باپ ہون، پاویں تواڈے اساتذہ ہون، پاویں تواڈے پیر و مرشد ہون، بزرگان دین ہون، اولیاء اللہ ہون، علماء صلحاء ہون، اے جتنے بھی تواڈے اکابر نے، میرے آقا فرمایا انہاں دی برکت دے نال اللہ تعالیٰ تانوں بھی سب کچھ دیندا ہے پیا۔ بہرحال ایک طویل موضوع ہے، تو ماں باپ دی خدمت اتنی ضروری ہے۔ ماں باپ نو اپنے گھر دے اندر غنیمت سمجھ، جدو یہ ٹر گیا تیری اکھاں کھل جان گیاں، بس انہاں دی اکھاں بند ہون دی دیر ہے، تیری اکھاں اسے ٹائم کھل جانیاں نے۔ جنہیں تک تیرے کول نے تینوں قدر نہیں پئی ہوندی، تے جنہاں دے ٹر گیا نا انہاں نو پوچھ، انہاں نو پتہ لگدا ہے۔ اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔